ما ان تمسکو بہما اگر تسا انہاں دوہاں چیزاں نو مضبوطی نال پکڑ گھدا اگر تسا انہاں دوہاں چیزاں نو جپا مار گھدا اگر تسا انہاں دوہاں چیزاں نو داڑا نال مضبوطی نال پکڑ گھدا لا تذلو بعدی تو میرے بعد تسی کدے گمراہ نہ ہومن لگے میرے بعد تسی کدے بھٹکن نہ ہو لگے تو آڑے اگر تسا انہاں دوہاں چیزاں نو مضبوطی نال پکڑ گدا تا تسی کدے گمراہ نہ ہومن لگے پھر کدے تواڈے دل وچ وسوسہ پیدا نہیں ہومن لگا تواڈے دل وچ کدے خیال پیدا نہیں ہومن لگا اج اگر آ کے شیطان ساڈے دل وچ صحابہ دے بارے وسوسہ چا پاوے ساڈے دل وچ آ کے قرآن دے بارے وسوسہ چا پاوے اگر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دے بارے ساڈے دل وچ آ کے وسوسہ چا پاوے تے اسی ڈما ڈول تھی وینے ہاں اسی کی تھی وینے ہاں ڈما ڈول تھی وینے ہاں اسی آخنے یار پتہ نہیں کہ ہو گیا اے سچے کہ اے کوڑے اے غلطے کہ اے پتہ نہیں صحیح وے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا ترکت فیکم امرین ما ان تمسکو بہما لن تذلو بعدی اے میری امت کے لوگوں اے بوڑھیوں اے نوجوانوں اے مولویوں اے پیروں اے خانوں اے چودھریوں اے ملکوں اگر تساں انہاں دوہاں چیزاں نو مضبوطی نال پکڑ گدا تے کدے گمراہ نہ ہوون لگے اے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم او دو چیزاں کیڑیاں میرے محبوب نے فرمایا کتاب اللہ و سنت نبیہ ایک اللہ دی کتاب دوسری میں محمد دی سنت کیوے دوسری کیوے میں محمد دی سنت اگر آج اسی کیوں بھٹک گیا ساڑے دل وچ وسوسے کیوں پیدا ہو رہے ہیں ساڑے دل وچ خیالات کیوں پیدا ہو رہے ہیں اس واسطے ہو رہے ہیں کہ اسا قرآن تو موڑ چھوڑیا اسا نبی دی سنت تو موڑ چھوڑیا اس واسطے ساڑے دل وچ وسوسے پیدا ہو رہے ہیں تے اس واسطے میرے بھائیوں غور نال سنائے ایک گل غور نال سنائے شیطان صرف جنہ وچوں نہیں شیطان انسانہ وچوں بھی ایمان شیطان کس وچوں انسانہ وچوں بھی ایمان تے شیطان جنہ وچوں بھی ایمان چاہے او مولوی دی صورت چاہے پکڑی بدھی وئی ہوس داڑھی رکھی وئی ہوس جبہ پایا وے ہوس اس دی صورت آ کے تے ساڑے دل صحابہ دے بارے وسوسہ پاوے ساڑے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دے بارے وسوسہ پاوے یا صحابہ دے بارے یا قرآن دے بارے وسوسہ پاوے تے یا داڑھی منہ ہووے مچھا منہ ہووے سر تو گنجا ہووے جو بھی آونجے خان ہووے چودھری ہووے تے ملک ہووے رب نے فرمایا جڑا شیطان ہے من الجنت والناس شیطان جڑا ای انسانہ وچوں بھی ہے اے کیوے مولویاں وچوں بھی ہو سکدا اے چودھریاں وچوں بھی ہو سکدا اے خانہ وچوں بھی ہو سکدا اے ملکاں وچوں بھی ہو سکدا اے غریباں وچوں بھی ہو سکدا اے امیراں وچوں بھی ہو سکدا اے دولت منداں وچوں بھی ہو سکدا اے تاجراں وچوں بھی ہو سکدا اے دکانداراں وچوں بھی ہو سکدا صرف اے نہ پیسو جائے شیطان صرف جنہ وچوں وے نا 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 جدو بھی شیطان گمراہ کردہ بندے نو جدو بھی شیطان غلط رستے دے بندے نو چلے نا آؤ نا حضرت ایوب علیہ السلام والا واقعہ پڑھو نا جس وقت وہ بیمار ہو گئے 18 سال دا عرصہ پہ گزرنا بالکل
اجزاء ختم ہو گئے، کم کرنے وجود ختم ہو گیا، صرف دل موجود ہے جس دے وچ اللہ پہ وسدا تے کھاون دی طاقت نہیں، چباون دی طاقت نہیں، ہضم کرن دی طاقت نہیں، بی بی کے پے کر دیے، ساتھ بھائی دے دیے، لوکاں دے جھاڑو مار کے، برتن پوچا کر کے پے پال دیے، خامن دا پیٹ پے پال دیے، تے چند دن بعد قضاء حاجت دی شکایت ہوئی تے آکھن لگے میری بی بی میں قضاء حاجت دی شکایت ہوئی نا، بی بی نے جا کے ایک سائڈ تے بٹھا دیا، ہاں جس وقت میں فارغ ہو سا، میں کھگورا مال سا، اس وقت تو آ ونجے تے میں اپنے موڈے نال لا کے لے ونجے، تے جس وقت بی بی رحمت بیٹھا کے آئیے، پگڑی پائی ویس، داڑھی رکھی ویس، جبہ پایا ویاس، آکھن لگا ہاں ہاں مائی، ہاں ہاں مائی، اگر تو چاندی ہے کہ میرا خامد صحیح ہو ونجے، میرے خامد نو صحت مل ونجے، تا فلاں بابے دا چکر کٹنا پوسی، فلاں بابے دا چکر کٹنا پوسی، فلاں بابی دی نظر و نیاز منت منوتی دیمنی پوسی، ہاں ہاں پہلے بے شک نہ پئی کرے، جس وقت تیرا خامد صحیح ہو گیا اس وقت بے شک اپنی منت پوری چاہ کریں، کہ کرے منت پوری چاہ کریں۔ آیا مولوی دی شکل کہ نہیں آیا، داڑھی رکھ کے آیا، جبہ پا کے آیا، پگڑی بن کے آیا، اس واسطے اللہ رب العزت نے قرآن کریم کے اندر فرمایا شیطان صرف جنہ وچوں نہیں انساناں وچوں بھی ہے، وہ کس وچوں ہے؟ انساناں وچوں بھی ہے، من الجنت والناس، او کے پینا انسان دے دل وچ وسوسہ پینا، چاہے شیطان جنہ وچوں ہوئے تے چاہے انساناں وچوں ہوئے۔ اس واسطے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا، پیچھے سبق تے واپس آ جاؤ، لن تذلوا بعدی کتاب اللہ و سنت رسولی، میرے محبوب نے فرمایا اگر تسا انہاں دو چیزاں نو مضبوطی نال پکڑ گدا، اللہ دی کتاب نو مضبوطی نال پکڑ گدا تے میری سنت نو مضبوطی نال پکڑ گدا، تسے کدے گمراہ نہ ہو سکدے، کدے گمراہ نہ ہو سکدے۔ اس واسطے میرے محبوب نے فرمایا علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المہدیین تمسکوا بها وعضوا علیہا بالنواجذ، تو آڑے ہوتے لازمی ہے، تو آڑے ہوتے ضروری ہے، تو آڑے ہوتے لازم ہے کہ میری سنت اور میرے خلفاء راشدین دے سنت کہ وے میری سنت میرے خلفاء راشدین دے سنت جیڑے ہدایت یافتہ من تمسکوا بہا، اس نے تسی مضبوطی نال پکڑ گنو، اس نے تسی مضبوطی نال تھام گنو، اس نے تسی سینے نال لا گنو، وَعَضُّوا عَلَيْهَا بِالنَّوَاجِذِ، اور اس نے تسی اپنے داڑھاں نو مضبوطی نال پکڑ گنو، کہ گر گنو پکڑ گنو، میری سنت وی میرے خلفاء راشدین دی سنت وی کہ وے تواڈے تے لازمی ہے، تواڈے واسطے ضروری ہے۔ اس واسطے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا من احیا سنتی عند فساد امتی فلہ اجر مئت شہید، میرے محبوب نے فرمایا نا زائل شدہ چیز، زائل شدہ سنت نو، مٹی وئی سنت نو جیڑا بندہ زندہ چا کرے سی، اللہ رب العزت اس بندے نو 100 شہید دا ثواب عطا کرے سی، کہ کرے سی 100 شہید دا ثواب عطا کرے سی۔ تا اس واسطے میرے بھائیو ساڑے واسطے میں یار تا اللہ دا قرآن ہے، ساڑے واسطے میں یار تا نبی دی سنت ہے، لیکن اسی جائل عوام اساں جس پاسے مولی لین دن اسی اسے پاسے لگویں دیاں، اساں جس پاسے پیر لین دن اسی اسے پاسے لگویں دیاں، اساں جس پاسے چودھری تے خان تے ملک تے وزیر اعظم تے جوڑا کچھ بھی لیندا جس پاسے لیندا
چلدا اسی اس پیچھے چل پاؤندے ہاں، لیکن اسی کیوں آج ساڑے دل وچ صحابہ دے بارے وسوسہ پیدا ہو رہا، کیوں آج نبی دی سنت دے بارے ساڑے دل وچ وسوسہ پیدا ہو رہا، کیوں قرآن دے بارے ساڑے دل وچ وسوسہ پیدا ہو رہا، کیوں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دے بارے ساڑے دل وچ وسوسہ کیوں پیدا ہو رہا؟ اس واسطے ہو رہا اساں اللہ دے قرآن تو بھی منہ موڑیا تے نبی دی سنت تو بھی منہ موڑیا۔ کہ موڑیا؟